جس کو کانٹوں پہ آقا بٹھاتے رہے، لوریاں دے کے نوری سلاتے رہے، جس پہ صفات خنجر چلاتے رہے، اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام، مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام، اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام، سلام یا حسین، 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 سلام یا حسین۔ اے زمین کربلا تیرے نصیبوں سلام، تیرے ستے ہوئے سارے شہیدانوں سلام، سلام یا حسین، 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 سلام یا حسین۔ عزیزو سارے ایک باری نماز شریف اور کل شریف پڑھ لو، پھر کربلا بڑے سیدان دی بارگاہ میں دعا پیش کریں۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین۔ میرے مولا کریم جتنے عزیز ساتھی آئے، عورتاں مرداں بچیاں نے اپنے گھراں وچ پڑھیا پڑھایا سنیا سنایا، الہی سب نو قبول فرما۔ آقا کریم اور بالخصوص شہدائے کرب و بلا، امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ علیہ السلام اور آپ دے رفقا شہدائے کربلا نو اج دی اس محفل دا ختم شریف دا لنگر دا نیاز دا نظرانہ پیش کرنے قبول فرما۔ جنہ دوستاں نے کھانے دا اہتمام کیتا ہے، انتظام کیتا ہے، پانی دیاں سبیلاں لائیاں نے، انہاں دی طرفوں اے نظرانہ اپنی بارگاہ دے اندر قبول فرما۔ میرے مولا کریم میرے وہ بچے جڑے اس محفل ساڈے نال معاونت کردے نے، مختلف ممالک تو مختلف ساتھی نے ساڈے، انہاں چوں جنہاں دے ماں باپ فوت ہو چکے نے، انہاں دے ایصال ثواب واسطے دعا ہے اے اللہ قبول فرما۔ میرے مولا کریم جتنے بھی ساڈے ساتھی نے اور ساڈے پیارے نے، بالخصوص ساڈے او ساتھی جڑے اس محفل وچ ساڈے نال ممید و